اب بلا تاخیر میں دعوت خطاب دیتا ہوں قاری قرآن قاری محمد یعقوب صاحب فیصل آبادی، انشاءاللہ آپ کے سامنے اپنے مخصوص انداز میں سریلی آواز میں اللہ کا قرآن سنائیں گے، پیغمبر علیہ الصلوۃ والسلام کا فرمان سنائیں گے۔ میری درخواست ہے ساتھیوں سے جو سوئے ہوئے ہیں یا لیٹے ہیں ان کو بیدار کر دیا جائے، اور ساتھی آگے آگے تشریف لے آئیں۔ کردہ نہیں ہوندا کیونکہ میرا مشروع نہیں، تو کچھ نہیں کہتے اللہ خیر کرے، مولانا محی الدین کنگن پوری فرما رہے ہیں اللہ ہی خیر کرے، بہت ہے جی دباندے رہنے کٹتے رہنے جناب کہ جان دیا جی اج معافی دے دو تو اگوں تو اس طرح نہیں کرتے۔ تو برکیف جناب میرے پیارے تہاڈا یہ محبت بھرا اسی دن رات ایک کیتا ہوندا ہے۔ کل زور تو بعد میرا ایک جگہ تے بیان ہے، رات نو پھر بیان ہے جندرا کے اندر، زور تو بعد سمندری ہے، اور اگلے دن جناب پھر میرا فیصلہ آباد نور پور بیان ہے، اگلے دن پھر میں بہاڑی چلا جانا ہے، اس تو اگلے دن میرا سیالکوٹ ہے، جمعہ گجرا والے پڑھا کے رات راولا کوٹ کشمیریاں دے ہے، اج بھی کشمیریاں کو رات پھر راولا کوٹ، جمعے والے دن رات نو میں 9 بجے تک راولا کوٹ پہنچنا ہے، یعنی دن رات ایک ہویا ہوندا ہے۔ ساری رات اگر ایک پروگرام میں جاگ دے رہیے اگلے سارے شیڈول اگلا برباد ہو جاندہ ہے۔ آئندہ تو اس طرح دی جگہ کوتاہی نہ فرمایا جے، تہاڈی مہربانی، میں مشروط ٹائم دینا، اس طرح میں ٹائم دے نہیں سکتا، نہیں چل سکتا انشاء۔ تو بھائی اگر چند منٹ کچھ حصہ پوانا چاہتے ہو نا میرے کو، تے پھر جناب سارے دے سارے بندے، کوئی مجمع دے وچ بندہ لیٹیا نظر نہ آوے، تھوڑی دیر واسطے اے ٹریکٹر ٹرالیاں چو اور جتنے بھی دوست احباب نے اے اٹھ کے نیچے آ جاؤ، بھی سامنے نیچے تھوڑی دیر واسطے آ جاؤ، اس طرح نہیں گل بنے گی ماشاءاللہ۔ جی بھائی جی بس ٹھیک ہے جی جزاک اللہ بس ٹھیک بھائی، جلدی نال خالی جگہ پر کرو، اگے آو گے اتنے قریب آ جاؤ جتنے سانو بھی نظر آو ماشاءاللہ، جتنے کوئی بندہ پورے مجمع چ نوجوانوں ذرا آسے پاسے ویکھو نا، ہر بندہ اپنے جناب ارد گرد ویکھے، اور جناب کوئی بندہ لیٹیا ہوا پنڈال وچ نظر نہ آوے، کوئی بندہ کسی ٹریکٹر ٹرالی تے بیٹھا نظر نہ آوے، اور کوئی بندہ دور مجمع تو ہٹ کے بیٹھا نظر نہ آوے، اور سارے دے سارے سامنے آؤ، چند منٹاں واسطے بھریا میلہ چھڈی دا اے تہاڈی کامیابی، اے دے تہاڈی عزت ہے کیوں جی، اور چند منٹاں واسطے جناب اسی حصہ پانے ہاں، اور تھوڑی دیر بعد میں اللہ دی توفیق نال دعا کر دیا گا، اور لمبے باز دا ٹائم ختم ہو گیا۔ توجہ فرمانا ذرا، میں عرض کیتا ہے جناب دی خدمت اندر کرنا چاہنا، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ۔ اے تھوڑا جا مختار ساؤنڈ جہاں مینو نظر آ رہا ہے ذرا ادھر کرو، ادھر تھوڑا جا مجمے والا نکر وال کرو، ہاں جی تھوڑا جا، ہاں یہ بس تھوڑی جی بیک ہوں کھولو آواز دی فل، ایتھے ہوں آواز فل آوے تے بیک اینی آواز چاہیے، ورنہ سامنے آواز ایتھوں 2 گز یا 4 گز دے فاصلے تے آواز آنی تے یہ کی زور لگنا، ساڈے اتنے چڑھائی کری جاوے، ساڈا زور نہیں لگنا تے اسی گل بول ہی نہیں سکتے، گلا ہی نہیں کھل سکتا۔ ہاں جڑا اس قدر تسلسل نال بولنے والا خطیب ہے وہ واسطے ہوں آواز نو فل کھولو کہ ہوں آواز ساڈے تک آوے دی، بیک آواز خطیب نو چاہیے، یہ نہیں کہ ڈائریکٹ ہوے وہ میک تے چڑھائی کی جاوے، آواز بندے نے کی بولنا وہ تو دماغ پاگل کر دے گا۔ ہاں جی ہوں جی میں عرض کر رہا بھائی، نحمدہ ونصلی علی رسولہ الکریم۔ تھوڑا جا پر ڈائریکٹری ماڑا جا اشارہ کرو نا، اس دا سلوے دے ساتھ ساتھ ہی کوئی نہیں پتہ نہیں کتنے چک کے لیا اللہ دے ولیو، ساتھ چاہیں ساڈے فیصلہ وا ساؤنڈ لگتے رہے اللہ دے بدل نال، وہ بڑی ادوں بھی دور رکھیا ہوندا تو دی بیک انج آندی تھلیاں بچائی جاندے نے جناب، یا پھر اس طرح سائڈ تے رکھو تو میک چ پھر آواز نال، جزاک اللہ بس ٹھیک ہے، ہن کھولو آواز فل۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، شہر رمضان الذی انزل فیہ القرآن
قال اللہ تبارک و تعالی فی مقام آخر لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. وفي مقام آخر يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا، فخر انسانیت، امام الہدا، محسن انسانیت، امام اعظم، پیغمبر اعظم، پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے میرے پیارے پیارے بھائیوں، محترم ساتھیوں اور ذی وقار علماء کرام، معززین کرام اور میرے پیارے بھائی ہمایوں بٹ صاحب، حی عقیل صاحب اور دیگر تمام قاری سید عبد الرحمان شاہ صاحب اور اسی طرح انہاں دے تمام رفقاء مولانا محی الدین کنگن پوری حافظہ اللہ تعالی، اللہ انہاں سارے اس دام در میں سخنے اس محنت اور کاوش نو قبول و منظور فرما. میرے پیارے پیارے بھائیوں، محترم ساتھیوں اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال میری اور تمام دوستاں دی شہادری نو اللہ ساڑی نجات دا ذریعہ بنائے. لو جناب مختصر تمہید بس تمہید کا دی آج بیان ہی بیانے اور خطبہ بھی میں جتھے 5 منٹ دا پڑھنا اتھے 1 منٹ دا، بلکہ ایک جملہ بولنے دے بعد قرآن پاک دیاں اپنے مضمون دیاں آیات پڑھیاں اور اے دے بعد انشاءاللہ میں بات شروع کردہ جے. سب تو پہلی اور میری آخری گزارش تمہیدی بس یہ ہوئی ہے کہ جدو پیارے محبوب پیغمبر دا نام نامی اس میں گرامی آوے تے درود پاک پڑھیا جے. ٹھیک ہے بھائی، پیارے نبی دا نام آئے گا درودی چھال پاؤ گے نا. میرے اور تہاڑے پیارے پیغمبر حضرت محمد ماشاءاللہ ماشاءاللہ انج لگتا ہے جو بندے اللہ دی مہربانی نال نویں سروں جاگ پے بیدار ہو گئے. ہوں اللہ دی مہربانی چاہیے انشاءاللہ جی اگر بعد
کوئی شروع بھی رہا کوئی 2-4 گھنٹے انشاءاللہ تسی سون لگے ہن نہیں سون لگے نا. اچھا جڑے بندے چاہتے ہیں کہ میرا پتا ہے نا کیسٹا ہی پہلے پہنچیاں نے اتنے میں تے نہیں آیا پہلی مرتبہ حاضر ہویا تمہیں پتا ہے کہ میں منٹاں والا مولویاں منٹاں دے حساب نال واز کرنا 100 منٹ کرا 200 منٹ کرا بھاویں 300 منٹ کرا اگر 101 منٹ ہو جائے تو پھر میری بریک جا کے 200 منٹ تے لگنی ہے اگر 200 منٹ تو 2 منٹ ود جان تو پھر 300 منٹ تے جا کے سٹاپ ہونا ہے. ہن تواڈے چوں وہ بندے ہاتھ کھڑے کر کے مینوں دسو کئی بندے ویکھو نوجوان انہوں نے نہیں نہ اٹھائے ہن ادھر روشنی ہوئی ہے پہلے تو پتہ ہی نہیں اندھیرے جی ماریا جی سانوں اندھیرے جی رکھیا ہن تک اے بندیاں نوں اٹھاؤ ذرا اٹھا دیو تاکہ ویڈیو دے وچ انہاں دا اٹھنا بھی ماشاءاللہ اٹھو بھی دعا دا ٹائم ہو گیا جزاک اللہ ماشاءاللہ کوئی بندہ بھائی اپنے کول بیٹھے یار انہاں دا تانوں احساس نہیں ہے جی کہ انہاں نوں بھی اللہ نے توفیق دتی اج رحمتاں نال اپنی جھولیاں بھر کے لے جان ویرو تھوڑی دیر واسطے اللہ دیکھو ایتھے شیطانی کام نہیں جتھے بندے نوں ہر ویلے جناب اچمی لگی رہے تھے تے قرآن ہے محمد دا فرمان ہے بندے نوں سکون آندا ہے تے نیند آ ہی جاندی ہے لیکن دوسرا ہمدردی کردے ہوئے اپنے بھرا نوں جگاوے کہ لوگو اللہ دیاں رحمتاں آسماناں تو موسلادھار بارش دی طرح وس رہیاں نے جھولیاں اڈ لو اگر کچھ لینا چاہتے ہو پیارے بھائیو توجہ فرمانا ذرا میرے اور تہاڈے پیارے پیغمبر حضرت محمد ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم صحابی رسول دے نام تے رضی اللہ تعالی عنہ اللہ دے ولی دے نام تے کی کہو گے رحمت اللہ علیہ ماشاءاللہ انہاں باتاں نوں ذہن نشین رکھنا. اج قرآن پڑھاں گے اللہ دی توفیق نال رمضان اور قرآن اج کی بیان کرنا ہے رمضان اور قرآن ہاں جی پھر انہاں ساریاں نوں پھر نبی صلی اللہ علیہ وسلم دی شان رمضان اور قرآن تے صاحب قرآن تو مراد کی نے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پھر رمضان نو قرآن نو اور صاحب قرآن حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو شانہ دین والا رحمان. اج بات ایتھے مکے گی اللہ دی مہربانی نال اور 5-6 گھنٹے دا بیان میں چند منٹاں دے اندر سمیٹ دا جے لیکن تواڈے تعاون نال تواڈی محبت نال جس طرح بندیاں دے اخلاص سے زیادہ ہوندا ہے اندر اور چہرے تو تاثرات ٹپکدے نے اسی طرح خطیب بیان کردا چلا جاندا ہے. میرے پیارے بھائیو غور کر رہا ذرا میں عرض کر رہا تھا ادھر ویکھو ذرا فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن فرمایا اے او مہینہ جڑا ہونے آن والا ہے تھوڑے 2-4-5 دن دے بعد اے مہینہ ایہو جا مہینہ ہے کہ آسمان والے رب نے فرمایا ہے کہ اس مہینے دے اندر قرآن پاک نازل فرمایا گیا ہے. اور دوسرے مقام تے اللہ سونے نے فرمایا اللہ فرماتے ہیں کہ لو انزلنا هذا القرآن فرمایا اگر اس قرآن پاک نو اسی نازل کر دیں دے کنے آکھیا ہے اللہ سونے نے فرمایا ہے لو ادھر ویکھو خطیب دے اشارات بھی ادھا آواز ہوندے نے ہاں جی ویکھو گے انشاءاللہ ترجمہ قرآن پاک دی آیت سنن والی ادھا پجدہ سمجھ آ جائے گا اگر ویکھ کے سنو گے ادھر ویکھنا اللہ فرما دے رہے کہ لو انزلنا هذا القرآن على جبل اگر اس قرآن نو اللہ نے فرمایا اسی نازل کر دیندے کسے پہاڑ تے اے میرے محبوب پیغمبر اے میرے نبیاں دے سردار پیغمبر اے میرے لاٹ اور چہتے پیغمبر لا رائی تاؤ تسی اپنی آنکھاں نال ویکھ دے کہ خاشعا متصدعا من خشیت اللہ اے
پہاڑ بھی اللہ دے ڈر کولوں آہوزاریاں کرن لگ جاندا، اے بھی ریزا ریزا ہو جاندا۔ مگر انسان مینوں تانوں کی ہو گیا ہے، اسی آئے دن یہو جے کویسچن پیدا کردے ہوئے نظر آنے ہاں، یہو جے سوالات اٹھاندے ہوئے نظر آنے ہاں کہ جناب قرآن تسی آکھدے ہو پہاڑاں تے بھی دی عظمت دے داغ بہ گئی، اللہ اکبر، مگر اسی آئے دن قرآن سننے والے نماز تراویح دے اندر پورے دا پورا قرآن سن جانے ہاں۔ ماہ رمضان اندر ایک ایک دو دو تین تین مرتبہ قرآن پاک دی تلاوت مکمل کر لینے ہاں، مگر ساڈے تے اتنا اثر نہیں ہوندا، تسی کہندے ہو پہاڑاں تے بھی ادا اثر۔ میں اکو مثال دے کر کے بات سمجھاواں، آسماناں تو رحمت والا پانی برسدا ہے، چنگیاں زمیناں تے بھی کلر تے شور والیاں زمیناں تے بھی، مگر کلر تے شور والی زمین اینو اپنے اندر جذب نہیں کردی۔ پھر میں کہہ سکنا کہ قصور اس رحمت والے میٹھے پانی دا نہیں ہے، بلکہ قصور میرے تواڈے دلاں دی اس بنیم دا ہے جڑی اس رحمت والے میٹھے پانی نو برداشت نہیں کر سکدی۔ ہاں اپنے دل دی زمین نو زرخیز بنا، اے دا کلر مکا جڑا گناہ دا کلر جمیا ہویا ہے، اے دا طریقہ کی ہے، اے دے تے سال نہیں زمین دے جناب محکمہ زراعت دے تحقیقاتی ادارے نے زمین دے کلر مکان واسطے بڑے بڑے فارمولے ایجاد کیتے نے جناب، کدھر گھاس تیار کیتے، کھاداں تیار کیتیاں، ایسیاں دوائیاں تیار کیتیاں، سیم نالیاں دے انتظام کیتے، سالاں دے سال لگ جاندے نے وہ زمین آباد ہون نو۔ لیکن اے دل والی زمین اگر بنجر ہو جائے ادھے تے سال نہیں لگتے، مہینے نہیں لگتے، ادھے تے دن بھی نہیں، گھنٹے بھی نہیں، اگر ایک منٹ تے بڑی دور دی بات ہے، ایک دو سیکنڈ اندر اکھاں والے آسمان وچوں ایک قطرہ پانی دا دل دی کلر والی زمین تے گرا دیوے دا کلر مک جائے گا۔ ہاں جی، کدی انج دا کم کر، اکھاں والے آسمان وچوں ایک قطرہ پانی دا بہا اگر انہاں وی نہیں تیرے تو ہوندا، حدیث پاک دا مفہوم ہے کہ بندہ اون رونا نہیں آندا، ایک واری رونگٹے کھڑے ہوئے او دا دل جسم کمبیا اور جناب اودی اکھاں چوں پانی نکلیا، مگر تھوڑا پانی سی اکھاں دے اندر گنیاں نال لگ کے سو گیا، او دے دل دی بنجر زمین تک پہنچ نہیں سکیا۔ اتنا قیمتی پانی ایدا عکس ایدا چمکارا دوروں ہی دل دی کلر والی زمین تے پہ گیا، دا کلر تاں بھی مک گیا۔ سبحان اللہ، پھر پتہ لگے قرآن دی کیسی عظمت۔ اللہ اکبر، آؤ لوگو یہو جے چند بندیاں دیاں مثالاں بیان کریے جنہاں دے دلاں دی زمین اللہ نے زرخیز بنائی ہے۔ کتنا پیارا قرآن پاک دا اثر قبول کر دے رہنا۔ سب تو پہلے ایک یہو جے بندے دا ذکر چھیڑیے جنہاں نو میرے علامہ احسان دے بقول 22 مرتبہ جیندیاں جی جنت دی بشارت ملی ہے۔ اللہ اکبر، انہاں دا نام جے عثمان ابن عفان رضی اللہ، سارے کہہ دو رضی اللہ تعالی، جامع القرآن عثمان وجہ بیت رضوان عثمان نبی دیاں دو دھیاں دے گھر والا عثمان رضی اللہ تعالی، انہاں دا 50 دناں دا محاصرہ بلوائیاں نے محاصرہ تنگ کر لیا ہے۔ 50 دناں وچوں 40 روز ایہو جے بیتے نے، 40 دن ایہو جے گزرے نے، حضرت عثمان تک پانی نہیں پہنچنے دیتا گیا، راشن بھی نہیں پہنچنے دیتا گیا۔ ایک بندہ آگے ہو کے عرض کرتا ہے امیر عثمان جی 40 دن بیت گئے، نہ تواڈے تک راشن پہنچنے دیتا جا رہے ہیں، نہ پانی پہنچنے دیتا جا رہا ہے، گزارا کیویں کر دیو؟ حضرت عثمان فرماندے سن جدوں مینوں ترے لگ دیے میں اللہ دا قرآن پڑھن لگ جانا، جدوں مینوں بھوک لگ دیے میں روزہ رکھ لینا، اپنی پیاس دا علاج اور قرآن نال کر لینا، اور بھوک دا علاج روزہ رکھ کے کر لینا۔ اسے کر کے اللہ نے قرآن بیان فرمائے وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ، یہ مثالاں اللہ فرماتے ہیں اسی لوگاں واسطے بیان کرنے ہیں لعلہم یتفکرون،
تاکہ لوگ غور و فکر کرن، تدبر کو لو کم لین، سمجھ کو لو کم لین۔ ادھر ویکھے نا، غور کرنا ذرا۔ اللہ اکبر۔ میرے اور تواڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ رمضان تے قرآن دی بات کر رہے ہیں نا، حدیث پاک اندر آندا ہے، صحیح مسلم شریف دی حدیث ہے، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ۔ فرمایا روزہ تے قرآن دونوں اللہ دے حضور قیامت والے دن ایڈوکیٹ بن جان گے، اے وکیل صفائی بن جان گے، تیرے سفارشی بن جان گے۔ حدیث پاک اندر آندا ہے، زیادہ تفصیل اندر نہیں جانا، جڑی 2 گھنٹے اندر بات میں 2 منٹ اندر بیان کر کے اگے چلاں گا تاکہ بات بہت زیادہ ہو جاوے اور وقت بھی تھوڑا لگے۔ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ اکبر، ہاں جی، فرمایا یقول الصیام، روزہ کہے گا، ای ربی منعتہ الطعام والشہوہ، اللہ میں نو کھانے پینے تو روک رکھیا، مرضیاں تو روک رکھیا، روزے تو علاوہ جڑیاں چیزاں دے واسطے حلال روزے دی حالت اندر منع کر دتیاں گئیاں، اللہ میں روزہ ہی سا جنہیں نو مرضیاں تے شہوتاں تو اور کھانے پینے تو روک رکھیا، فشفعنی فی اللہ دے بارے اندر میری سفارش قبول فرما لے۔ اجے تک کہ وکیل صفائی یعنی روزہ ایسا ایڈوکیٹ، ایسا وکیل جرا کاری رہا ہوئے گا، اجے تک جرا کاری رہا ہوئے گا تے ادھر جناب وَيَقُولُ الْقُرْآنُ، آ جائے گا قرآن کہے گا، ای ربی منعتہ النوم باللیل، عقیل بٹ صاحب، ہاں جی، ای ربی منعتہ النوم باللیل، اللہ سونیا، اللہ جی میں نو سون تو روک رکھیا، سارا دل کما کاراں دا تھکا ماندیا گیا، رات نو پروگرام قرآن حدیث دے بیان دے ہوندے سن، سوندا نہیں سی، اللہ تیرا قرآن سندا سی، اللہ مینوں سینے نال لاندا، مینوں کنا دے نال سندا، سینے اندر محفوظ کر لیندا سی۔ اللہ سونیا میں قرآن ہی سا جنہیں نو نیندراں تو بیدار رکھیا، سون نہیں دتا، فشفعنی، اللہ میری سفارش قبول فرما لے۔ حدیث پاک اندر آندا ہے، قال فیشفعان، انہاں دعاں دی سفارش قبول فرما لئی جائے گی۔ آؤ قرآن اور رمضان، اللہ اکبر، میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ، زور نال سارے کو بھی سارے صلی اللہ علیہ وسلم، بغیر تمیز دے تقریر تے گھنٹیاں نالوں بھی زیادہ آگے چلی گئی اللہ دے فضل نال۔ جس طرح تھوڑا ذوق ہے اللہ دی مہربانی نال چند منٹاں اندر بات سمجھ جائے گی، بس توجہ اٹھنا بیٹھنا چھڑ دیو تھوڑی دیر واسطے۔ میں عرض کر رہا نا، ادھر ویکھو، اللہ تبارک و تعالی نے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ کریم نے فرمایا، سونیا ایہو جے لوگ بھی موجود نے، وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ، جڑی چیز تواڈے تے نازل ہوئی ہے جدوں انہوں سندے نے انہاں دیاں اکھاں چوں آنسو بہ نکلدے نے، حق نو پہچان لیا ہے، اللہ تیری توحید نو لوگاں نے پہچان لیا ہے۔ اللہ سونیا، اللہ تیرا قرآن آکھدا ہے ایہو جے بھی لوگ نے سونے محبوب، جڑی چیز تواڈے تے نازل
نازل ہوئی ہے وہ کیڑی چیز ہے؟ رب دا قرآن. بولو کیڑی چیز ہے؟ رب دا قرآن. قرآن سنتے ہیں تے انہاں دیاں اکھاں چوں آنسو بہ نکلدے نے حق بات نو پہچاننے دی وجہ کر کے, اور جناب حق بات نو پہچان لیندے نے تے روندے نے اکھاں چوں آنسو بہندے ہوئے بولیاں بولدے نے. اللہ نے تہاڈیاں بولیاں قرآن بنا چھڑیا. اللہ فرماندا ہے آکھدے نے یقولون ربنا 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 آمنا فاکتبنا مع الشاہدین. کہندے نے اللہ سانو ایمان لے آنے والے, ایمان دی گواہی دینے والے دے اندر لکھ لے. اور دوسرے مقام تے اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ. واہ قرآن ایڈا میٹھا تے شاید بھی نہیں جیڑا میٹھا اللہ نے تینوں بنا چھڑیا ہے. ماشاءاللہ ویکھو کس قدر میرے ہمایوں بٹ صاحب اللہ دی توفیق دے نال ایویں قائم دائم بیٹھے ہوئے ہر بندہ ایویں حشاش بشاش ہے جویں انہاں نوں کدی اونگ نہیں آئی, کدی نیند نہیں آئی, کدی تھکاوٹ نہیں ہوئی. اللہ یہ ہوئی جذبہ دین دی محبت اللہ سونیا ساڈی نجات دا ذریعہ بنا دے. اور تے عمل پلے نہیں. اللہ اگے انج عرض کر مولانا عبدالرشید مجاہد آبادی اللہ انہاں دی زندگی دراز فرمائے شیخ الحدیث نے بڑی ہی پیاریاں باتاں کا مولانا محمد شریف الآبادی دے جنازے تے فرما رہے سن لوگو اگر بندے دیاں 99 ایک کام 100 99 برائیاں ہون تے ایک نیکی ہوئے اللہ ایک نیکی نو ویکھ کے بخش دیندا ہے. او بندہ ایڈا کمینہ ہے کہ بندے دیاں 99 نیکیاں ہون ایک برائی ہوئے تے اسے برائی نو لے کے اچھالدا پھردا ہے. اللہ اکبر. اللہ میرےو ادھر دیکھو اللہ سونے نے معافی دا بہانہ ہی کو بنانا ہے. اللہ کے انج عرض کرنا ہے بخاری دی حدیث ہے جے بندے دا حساب و کتاب شروع ہو گیا وہ تے بندہ ماریا گیا. حضرت عائشہ صدیق عرض کر دیاں نے اللہ دے نبی فاما من اوتی کتابہ بیمینہ فسوف یحاسب حسابا یسیرا. ادا کی مطلب ہے کہ جے دے ہاتھاں سجے ہاتھ اندر نامہ اعمال پکڑایا گیا وہ سمجھ لوے کہ دا حساب آسان ہو گیا. حضور نے فرمایا ایسا اے تو مراد ہے جی رجسٹر او نیکیاں تے بدیاں دے حساب و کتاب دے رجسٹر او دفتر اللہ دے دربار اندر پیش ہونا ہے. حساب و کتاب دے تو مراد نہیں جدی جانچ پڑتال شروع ہو گئی جدا حساب و کتاب شروع ہو گیا تے ماریا گیا. انج عرض کرنا اللہ سونیا ایک پاسے ساڈیاں برائیاں رکھ لے, ایک بلڑے دے اندر ساڈے گناہ رکھ لے, ایک دوسرے پلڑے دے اندر بچ اپنی رحمت رکھ لے. اللہ بس اے حساب تے سانو مارے اللہ انج کر دے ساڈے نال تے پھر کوئی جی ذریعہ. اس واسطے اللہ سونا کوئی ایسا لمحہ ہوندا ہے او قبولیت دا ٹائم ہوندا ہے. اللہ سونا ہاں جی اپنے بندے نو او ذوق شوق دا دین دی محبت اور جذبہ ویکھ کے اللہ فرماندا ہے جا سونیا جا تیرے جتنے بھی گناہ نے میں تیرے تے راضی ہو گیا. انہوں کو پوچھن والا کوئی نہیں ہے. اللہ انہوں کوئی پوچھن والا نہیں. الغرض میں بات میرے لمک جائے گی. کئی جو کہندے نے استاد المکرم دے بارے اندر میرے شیخ خطیب ایشیا خطیب عالم اسلام کہ جی بات نو پھیلا انہاں نو اللہ نے علم ہی بڑا عطا فرمایا. انہاں دا نالج اتنا وسیع ہے انہاں دے وقت روک دی بات نو ضبط کر سکن. اسی انہاں دے پیراں دی خاک بھی نہیں, انہاں دے شاگرداں دے بھی شاگرداں, انہاں دے خادماں تے غلاماں دے بھی غلاماں. اور اس قدر ہاں جی ناچیز اور ہاں جی اور کوئی کسے قسم دا اگر وہ علماء چاند تے سورج تے آسمان تے ستارے نے تے میرے جیسے طالب علم میں تے ذرہ جڑا زمین تے جتیاں دے تھلے مسریا جاندا ہے وہ انہاں دے مقابلے دے اندر تے پھر ساڈے کول تے ہے ہی کچھ نہیں. اسی تے گل سمیٹنا ساڈے واسطے آسان ہو جاتی ہے, بات کدھر پھیل نہ جائے. اس واسطے میں عرض کر رہا اللہ اکبر. ادھر ویکھو توجہ فرماؤ ذرا میں جو عرض کر رہا اللہ اکبر. اللہ دے پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, اللہ دے پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا قرآن پڑھ کے دس دے میں جو عرضاں لا رہا کہ
إنما المؤمنون الذين إذا ذكر الله مومن تے صرف ہونے جنہ دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا ہے. ذکر تو مراد قرآن پاک ہے. ذکر تو مراد کی ہے ایتھے لفظ ذکر تو مراد قرآن ہے. فرمایا وجلت قلوبہم وجلت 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 قلوبہم انہاں دے دل بگڑ جاندے نے. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُ جدوں انہاں تے تلاوت کیتیاں جاندیاں نے او دیاں ایتاں آیاتو ہو لفظ ہو مذکر دی ضمیر ہے. پیچھے لفظ ذکر ذکر مذکر دا لفظ گزرے ہے. کیوں جی لفظ ذکر مذکر گزرے ہے نا ہو دی ضمیر ادھر جا رہی ہے. یعنی او دیاں ایتاں ذکر دیاں ایتاں جدو تلاوت کیتیاں جاندیاں نے. ہن کل سمجھ آئی جدو قرآن دیاں ایتاں انہاں تے تلاوت کیتیاں جاندیاں نے زادتہم ایمانا انہاں دا ایمان ود جاندا ہے. وعلی ربہم یتوکلون اپنے رب تے توکل اور بھروسہ کر لگ جاندے نے. الغرض نہ دعا سفارشیاں دا خیال رکھو. حضرت حسن رضی اللہ تعالیٰ دو سفارشی رمضان تے قرآن گل سمجھ گئے نا. حضرت حسن رضی اللہ تعالیٰ انہاں دے دسترخوان تے مہمان تشریف رکھدے نے. حضرت حسن دی لونڈی دسترخوان تے کھانا چنی جا رہی ہے. شوربے دے پیالے بھر بھر کے رکھی جا رہی ہے. ایک شوربے دا پیالہ بھر کے لے آئی. حضرت حسن دے اتوں دی گزارن لگی. اچانک کے دا پیر تلکیا. حضرت حسن تے شوربہ رڑ گیا. اس سے بڑیاں نگاہ نال ویکھدے نے ادا جسم کمب رہا ہے کب کبھی تاری ہے. اور جناب حضرت حسن اس سے بڑیاں نظراں نال ویکھ رہے نے نا. اس لونڈی دے کمب دیاں دی زبان وچ اللہ دا قرآن جاری ہو جاندا ہے. اللہ اکبر. اے قرآن پڑھنے والی دی زبان چو قرآن جاری ہویا. جے کسے گندے گھرانے دی غلیظ گھرانے دی گندی تربیت یافتہ ہوندی گندے ڈائجسٹ پڑھنے والی گندے ڈرامے ویکھن والی گندیاں کجریاں دے گانے سنن والی کیوں جی گلوکاراں دے گانے سنن والی اور گندیاں کنجریاں دے ڈانس ویکھن والی کسے گندے گھرانے دی گندی تربیت یافتہ ہوندی تے او دی زبان چوں قرآن جاری بولو قرآن جاری ہے جی. اے اللہ والی قرآن پڑھنے والی سی تے قرآن جاری ہویا. میں اگے چل کے دسنا مار تو بچ گئی. ہاں اگر چاہنے کہ مار تو بچ جائیے دنیا آخرت دی مار تو بچنا چاہنے تے قرآن نال پیار پائیے. قرآن پڑھیے بھی تے عمل بھی کریے. جس گھر دے اندر میوزک چلے ٹول ٹمکے توتیاں واجے ساز باجے گانے اور نچار گندیاں گلوکاراں کنجریاں نچن بھی تے گانے بھی گان ہے جی او گھر چنگا ہے یا گندا؟ جے کسی حاجی دا تے پھر بھی گندا, کسی اہل حدیث دا تے پھر بھی گندا, کسی اہل سنت دا تے پھر بھی گندا, کسی مولوی تے قاری دا تے پھر بھی گندا. ایک ہی ہویا کہ حاجی صاحب بڑے چنگے نے ہے جی. چنگائی ہے کہ سعودی عرب گیا کہ ٹیلی ویژن رنگین ٹیلی ویژن لے کے گھر آ گیا تے کہندا دھیان نال ذرا خیال نال اتاریو. تے بندہ پوچھے حاجی صاحب او ایڈی وڈی حج دی قبولیت دی سند چکی پھر دیا ایڈا وڈا سرٹیفکیٹ کریکٹر سرٹیفکیٹ لے کے آنے حج دی قبولیت دا ہے میرے اللہ. او نہیں جی مولوی صاحب قاری صاحب بچے جاندے سن گوانڈیاں دے گھر. حاجی صاحب ہوری چپ. میں آخیا حج کرنے واسطے گوانڈیاں دا گھر بیت اللہ ہے؟ او نہیں جی مولوی جی قاری صاحب بچے جاندے سن گوانڈیاں دے گھر. حاجی صاحب پھر چپ. میں آخیا اسی کہدے واسطے خالی جگہ پر کرنے واسطے اسی جو ہے گئے ہاں سیدھی طرح بولو مرو گوانڈیاں دے گھر جاندے سن کنجر بننے واسطے. حاجی صاحب اور نے گھرے کلاس کھول لی. تیاں نواں بیٹیاں پوتیاں دوتیاں ساریاں بیٹھیاں ہوئیاں. حاجی صاحب دی زیر سرپرستی یہ اجلاس ہو رہا ہے. ایک کلاس لگی ہوئی ہے. ایک ادھا جیب چودڑ جائے سمجھتے ہو نا تے پھر کہندا میری تے پگ ہی بڑی وڈی سی میرا تے نک ہی کٹ دیتا. اور حاجی صاحب تو نک اپنا اس دن کٹا کے آ گیا, اس دن اپنی پگ خاک اندر ملا کے آ گیا جس دن سعودی عرب دے وچوں رنگین ٹیلی ویژن لے کے گھر آیا.
اس دن شرم نہیں آئی کہ میں کنجر خانہ گھر سینما بنا رہے ہیں, گھر جا کے سینما کھولنے لگے ہیں, اس دن نہیں حیا آئی, اس دن تینوں خیال نہیں آیا. آخر بخان دا کی مقصد ہوتا ہے کہ جویں اے کر دیاں نے نا, بخان دا کی مقصد ہے ایویں تیو پوتیو دوتیو تسی بھی یہو جیاں ہی بننا ہے. کیوں جی اور کی مقصد ہے علاوہ ہے یہ سول تربیت یہو جی دیتی جا رہی ہے. پھر اس وضع میں ہو تم نصارا تو تمدن میں حنود, یہ مسلمان ہے کہ جنہیں دیکھ کے شرمائے یہود. حالانکہ اللہ دا قرآن کہندا وانتم الاعلون ان کنتم مؤمنین, تسی بلند ہو, تسی اچے ہو, پروٹوکول تہاڈا ہے جی, حکومت تہاڈی ہے جی, موج تہاڈی, بادشاہیاں تہاڈیاں, اگر تسی مومن ہو. کیوں جی یہ مطلب ہے ساڈے ایمان اندر کمزوری آ گئی جے اتنے ذلت اور رسوائی اسی اٹھا رہے ہیں. سانو چاہیے کہ اسی اللہ دے قرآن دے مطابق اپنا عمل کر لئیے. اللہ دی قسم ہے دن چڑھن تو پہلے آسمانہ تو عذاب نہیں نازل ہون گے, اللہ دی رحمتاں اترن گیاں, زمین ہاں جی زلزلے نہیں زمین چوں آن گے بلکہ برکات اگلے گی زمین اللہ دے فضل نال انشاءاللہ انشاءاللہ اللہ دی مہربانی نال. اس واسطے میں عرض کر رہا ادھر ویکھو قرآن گل دور نکل جائے گی, میں پھر گل نو کلوز کراں. حضرت حسن رضی اللہ تعالی جدو غصے تے قہر بڑیاں نظراں نال ویکھ رہے نے, اس لونڈی دا جسم جو کمبدا پیا ہے, کمبدیاں دی زبان وچوں اللہ دے قرآن دی قید دا جملہ جاری ہو جاندا ہے, کہندی والکاظمین الغیظ. کئی بندے غصے نو پی جان والے ہویا کردے نے, اللہ نے انہاں دی صفت قرآن مجید اندر بیان فرمائی ہے. حضرت حسن فرماندے نے او کیڑے لوگ ہون گے جڑے غصے نو پی جان والے, میں اپنے آپ نو ان لوگاں اندر کیوں نہ شامل کر لواں جا میرا غصہ ٹھنڈا ہو گیا ہے. انہیں آکھیا اج کل پھر کدی اس جرم دا میرے کولوں بدلہ نہ لے لین, غصہ بھی آ سکدا ہے نا. اسے دا اگلا جملہ تلاوت کر دیے, کہندی والعافین عن الناس. کئی بندے تے لوگاں نو معاف بھی کر دیندے نے. حضرت حسن فرما دے نے اللہ بالیے تو تے قرآن پڑھ کر کے میرے دل دی دنیا ہی بدل چھوڑی. کہندے نے جا نہ آج نہ کل نہ دنیا اندر نہ آخرت اندر اس جرم دا میں تیرے کول بدلہ نہیں لواں گا, جا تینوں معاف کر چھڑے. انہیں آکھیا کام تے بننے والا, لوہا گرم ہوئے نا, کیوں جی گرم ہے نا لوہا, اللہ دی مہربانی نال ایمان تازہ ہو گیا نا, بس سٹ لاؤ تے ادھر ہی ٹلدا چلا جاندا ہے. اسی طرح ہن موقع دی محل دی مناسبت نال انہیں آکھیا کام بننے والا ہے, تے قرآن پڑھن والے دے کام سنن والے دے بھی کام بن جاندے نے, جنہ پڑھن دا ثواب اتنا سنن دا ثواب ہے. اللہ مولانا شریف الہبادی رحمت اللہ علیہ فرمایا کردے سن لوگوں ہے جی, بندے لوگ کہتے رہے کہ حافظ قرآن بھوکھا مرے گا, انہوں حفظ کے حافظ حفظ کر کے کی بھوکھا مارنا ہے انہوں حفظ کرا کے. نہیں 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 نہیں, فرمایا کرتے سن حافظ قرآن جدوں بھی مرے گا افریوے نال مرے گا, اوچر کے مرے گا. انہوں پنجابی دے خطیب سن, اسی تے شہراں چلے گئے سانو بھول گئی, اپنی زبان ہی بھول گئی. اسی زیادہ سے زیادہ یہ کہنا سی کہ جناب حافظ قرآن جدوں بھی مرے گا بہتا کھا کے مرے گا, ٹھیک ہے, یا اسی کہندے ایسے نال مرے گا. کیوں جی اے دو جملے ساڈے کو رہ گئے, اپنی بولی بھول گیا سی جا کے. جو وجہ سامنے سامعین ہوندے نے وہ جہا خطیب ہو جاندا ہے تو ور کے اللہ اکبر. تے حافظ محمد یا عزیز میر محمدی سارے کہو رحمت اللہ علیہ. یار کل دی بات ہے, انہاں واسطے صحت دیاں دعاواں ہوندیاں سن, اج دو ہستیاں نو رحمت اللہ علیہ کہندے پے ہاں. تو جناب حافظ صاحب فرمایا کردے سن او قرآن عربی لوگ پڑھن, عربیاں نو ایک حرف دے بدلے 10 نیکیاں ملدیاں نے. تے اجمی اسی اجمی لوگ ہاں اڑ اڑ کے جڑے پڑھنے ہاں, جڑے اجمی لوگ قرآن پڑھن ایک حرف دے بدلے 20 نیکیاں ملدیاں نے. 10 پڑھن دیاں 10 اڑن دیاں. واہ جی واہ, گل کرنے والے کر جاندے نے, لیکن وزن کرنے والے بھی وزن کردے نے. کئی لوگ صاحب بصیرت لوگ گل دا وزن کردے جے, پڑھن دیاں بھی نیکیاں تے اڑن دیاں بھی. واہ جی واہ. ہے جی بابیاں نو پڑھاندے سن حافظ صاحب, بڑے بڈھے بابے ہو جاندے سن, انہوں نے قرآن نہیں پڑھیا ہوندا سی. حافظ صاحب کہندے بابے قرآن پڑھو, بابے کہندے حافظ جی اڑنے ہاں زبان تے نہیں چڑھدا. حافظ صاحب فرمایا کردے بابے پڑھنا شروع کر دیو, پاویں پڑھی جاؤ پاویں اڑی جاؤ.
اللہ فرماندا ہے فرشتیو میرے بندیاں دی نیکیاں جڑی جاؤ. ایک کمپیوٹر سسٹم ہے, آٹومیٹک سسٹم, جڑیاں جا رہی ہیں نیکیاں, اور بھاویں پڑھی جاؤ بھاویں اڑی جاؤ. پیارے ہو مار مار چھاڑاں جنت وچ وڑی جاؤ, بھاویں پڑھی جاؤ بھاویں اڑی جاؤ. آسماناں تے جنت دے درجے چڑھی جاؤ, بھاویں پڑھی جاؤ بھاویں اڑی جاؤ. فرشتیو نیکیاں جڑی جاؤ. واہ جی واہ, یہ نیکیاں دے انبار لگ رہے ہیں. اللہ اکبر اللہ. اس واسطے میں عرض کراں گا اج اسی پورے قرآن دا ثواب لینا ہے. سورۃ اخلاص 3 واری پڑھ کے نا, ہاں جی, پورے قرآن دا ثواب پڑھن دا بھی ہونا, سنن دا بھی ہونا. اللہ دی مہربانی, منٹ 2 ہی لگن گے یا 3 لگن گے تے اللہ دی مہربانی نال ثواب پورے قرآن دا. سبحان اللہ. جی بھائی توجہ فرمانا ذرا. اللہ اکبر. میں عرض کر رہا کہ نے آکھیا کن تے بن والا ہے, اس ویلے قرآن پاک دی اس دا آخری جملہ تلاوت کر دیندی ہے, کہندی اللہ یحب المحسنین. اللہ احسان کرنے والوں بڑا ہی پسند فرماندا ہے. حضرت اکرم فرماندے نے جا اللہ والی تینوں آزاد کر چھوڑیا ہے. دیکھو پورا قرآن نہیں پڑھیا, رکوع بھی نہیں, ادھا بھی نہیں, ایک آیت بھی پوری حافظاں نوں پتہ کاریاں نوں آیت بھی پوری نہیں پڑھی. قرآن آیت دا کچھ حصہ تلاوت کیتا ہے. حضرت حسن دا غصہ بھی ٹھنڈا کر دیتا, اپنے جرم دی معافی بھی مانگ لئی. اللہ والی آزاد ہو کے بھی جا رہی ہے. کتنی عظیم دولت ہے قرآن پاک. ادھر ویکھنا ذرا, حضرت جناب فضیل ابن عیاض زمانے دا چور تے او چکا بندہ ہے, رات تدیرہ تو ڈل گئی, مکاناں دیاں چھتاں عبور کردا پھردا ہے. جس گھر نوں لٹنا سی, جس جھگے نوں سن لانا سی, فضیل نے اسے گھر وچوں ایک بڈڑا جا بابا قرآن دیاں تلاوتاں کر رہا ہے. حضرت جناب فضیل نے جدوں کان لایا, بابا پڑھدیاں پڑھدیاں ایتھے پہنچیا ہے الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ. ایمان والے ہو, کیا جے تک تواڈے تے ویلا نہیں آیا کہ اپنے رب کولو ڈر جاؤ. فضیل کہن لگے اپنے آپ نو مخاطب کر کے کہندا فضیلا کمڑیا, ساری جوانی والی قیمتی زندگی گندے کماں درگال چھوڑی, کیا جے تک تیرے تے ویلا نہیں آیا کہ اپنے اللہ کولو ڈر جائیں. اسی ویلے فضیل دی چیخ نکلی ہے تے کہندا انی اخاف اللہ, میں اپنے اللہ کو ڈر گیا. فضیل اپنا چوری دا ڈاکے دا ارادہ تر کر دیندا ہے, مکاناں دیاں چھتاں تو نیچے اتر آئے, وظیفہ زبان تے جاری ہے انی اخاف اللہ, اکھاں وچوں آنسو جاری نے, انی اخاف اللہ. سدھا فضیل جا کے مسجد اندر تہجد نیت لیندا ہے. اے دے بعد کدی کسے نے فضیل مسکراندیاں نہیں ویکھیا سی. قبرستان تو ہو کے آندے انج لگدا جویں بندہ اگلے جانوں مڑ کر کے واپس آیا ہے. اللہ اللہ اکبر. وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ. میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم ایک دن گزرے صدیقہ تشریف فرمانے. حضرت عائشہ صدیقہ کام کار کاج کر دیاں پھر دیاں چل دیاں پھر دیاں نظر آ رہی نے. اللہ دے پیارے نبی اپنی بیوی دے اجرے دے اندر کندیاں تو اللہ دے نبی چادر اتار کے بیٹھے ہوئے بلا تکلف بیٹھے ہوئے. ادھر حضرت سالم رضی اللہ تعالی مسجد نبی اندر قرآن پاک دی تلاوت کرن لگ گئے. امی عائشہ دے کنی آواز پئی, امی جان چل دیاں رک جاندیاں نے.
تے قرآن سن لگ جاندیاں نے. ادھروں پیارے نبی دیاں نظراں اٹھیاں. عائشہ نو کی بن گئی ہے؟ ایک جگہ تے کھڑی ہوئی تے سوچاں اندر گھومے. اللہ دے نبی دے کنی وی آواز پہ گئی. اللہ دے پیارے نبی کنیاں تے چادر لینی بھول گئے جے. کدی میرے نبی ننگے پنڈے باہر نہیں آئے. ہن قرآن نے دلو دماغ دل دی زمین جو سی نا ایدا کلر مکیا ہویا سی نا. ایمان جو بلند سی سارے نالوں زیادہ. میرے نبی جلدی نال ایویں جناب ننگے کندھے اٹھ کر کے کھڑے ہو گئے. چادر نو ہاتھ پیندا چلا گیا. اے بھی تے میرے نبی دے حیا دا تے شرم دا تقاضا ہے. حضور کتنے با حیا پیغمبر نے. اللہ دے نبی دا چادر نو ہاتھ پیندا چلا گیا. چادر کھچ دیاں ہویا گھسیٹ دیاں ہویا ننگے کندھے ننگے قدمی باہر تشریف لے آئے. حضرت سالم نو کے فرمایا شکر اس خدا دا جس اللہ نے میری امت اندر تیرے جا بندہ پیدا فرمایا. خیرکم من تعلم القرآن وعلمہ. بہتر وہ بندہ جڑا قرآن پڑھدا پڑھاندا ہے قرآن سندا سناندا ہے. ادھر ویکھنا بات دور نہ نکل جائے. حضرت اسید ابن غدیر اے دے بعد گل مڑ گئی جے. حضرت اسید ابن غدیر رضی اللہ سارے کہہ دو رضی اللہ تعالی عنہ. ویسے تے کوئی جامع محمدیہ اکاڑے دا کوئی کاری ہوئے تسی بڑیاں عزتاں کر دیو. کوئی جامع محمدیہ گجرانوالے دا جامع سلفیہ فیصل آباد دا میرے جیسا پڑھیا ہے طالب علم کاری ہوئے تسی لوگ اپنے نالوں سانو ود مقام دیندے ہو. کیوں جی اسی طرح نا اپنے نالوں ود پروٹوکول سانو دیندے ہو کہ اے صرف قرآن دی وجہ کر کے. ورنہ اسی سارے بھرا اکو جے ہاں. قرآن دی وجہ کر کے تسی اپنے نالوں سانو ممتاز مقام دیندے ہو. لیکن میں جس کاری دیاں باتاں کر رہا نہ کرن لگیا لوگوں اس کاری دی عظمتاں دے کیا کہنے. اے 14ویں صدی دا کاری اگر قرآن نال پیار کرے او دیاں اتنی عزتاں اتنے احترام اپنے نالوں زیادہ انہوں تسی مقام دیو عزت دیو. لیکن اس کاری دی عظمتاں دے کیا کہنے جنہیں میرے پاک محمد دے سامنے دوزانوں بیٹھ کے تجوید پڑھی ہوئے گی قرآن دی قرت سکھی ہوئے گی. وہ قاری اسید ابن حضیر رضی اللہ تعالی. ویسے بھی اللہ نے حضرت اسید لعن داودی عطا فرمائی ہے. ایڈا مٹھا لہجہ عطا فرمایا ہے. اگر قرآن پڑھتے نے لوگ کندھاں تے کوڑیاں نال لگ جاندے نے. عورتاں چھتاں تے چڑھ جاندیاں نے. آواز آندیاں نے بچیو شور ختم کرو. ایک مٹھڑے جے کاری دی آواز آ رہی ہے. ایک مٹھڑا جا کاری قرآن دیاں مٹیاں بولیاں بول رہا جے. سناٹے چھا جاندے نے. حضرت اسید اپنی زبانی واقعہ بیان کردے نے. کہندے نے سفر تو بخاری دی حدیث ہے. سفر تو میں واپس آ رہا رستے دے اندر تہجد دا ویلا ہو گیا. اپنے گھوڑے نو قریب بن لینا. میرا بیٹا یا جو ستا ہوا انہوں اپنے پاس لٹا لینا. ادھروں اچھی آواز نال تلاوت شروع کر دینا کہ نیندر دا غلبہ نہ آوے. نیندر اکھاڑن واسطے اچھی آواز نال قرآن دی تلاوت کر رہے ہیں. ادھروں جناب گھوڑا اچھلنا شروع کر دیندا ہے. مینوں خطرہ لائق ہویا کدھر میرے بچے نوں یا سوا تلے رود نہ ڈالے. جلدی نال تلاوت بند کر کے اگیوں پچھیوں سجیوں کھبیوں نظر ماریاں کچھ نظر نہ آیا. حضرت اسید فرماندے نے جے میں آسمان بلے ویکھیا ایک بدل دا ٹکڑا نظر آیا. دے اندر قندیلاں روشن نے ستارے جھل مل کر رہے نے. حیران ہی ہو گئے. دوسری مرتبہ پھر تلاوت شروع. گھوڑا اور زیادہ اچھلدا ہے. کہندے نے اگے نالوں جناب پہلے نالوں جے میں ویکھیا تلاوت بند کر کے ایک بدل دا ٹکڑا قریب نظر آیا اور ستارے اگے نالوں زیادہ دے اندر جگمگ کرتے ہوئے نظر آئے. حیران ہو گیا. تیسری مرتبہ پھر تلاوت شروع. گھوڑا ہور بدکیا اچھلیا. کہندے نے مینوں خطرہ انج محسوس ہویا کہ اس مرتبہ میرے بچے یا تے آ ہی چڑھے. جلدی نال تلاوت بند کیتی. گھوڑا تے رک گیا. اجے تک بچے تو تھوڑا جہا کو بس جی انچ ادھے انچ دا فاصلہ ہے جناب وہ سماں دا. تے جے میں آسمان بنے ویکھیا بدل دا ٹکڑا فرماندے نے میرے سر دے قریب تو ہو کے نا آہستہ اتا ہوندا نظر آ رہا ہے. کہندے نے تلاوت تے بند کر دیتی. سویر ہوئی.
اللہ دے پیارے نبی دی خدمت اندر جا کے عرض کرنی لگا، حضرت فرماندے نے اسید چپ ہو جا، تیرے بیان کرنے دی ضرورت نہیں ہے، تیرے آن تو پہلے جبریل ساری سنا گیا ہے۔ اللہ دے نبی کی گل بنی، رات مینوں تو معاملے دا پتہ نہیں لگیا، رات کی بنیا؟ اللہ دے نبی نے آپ نے فرمایا اسید او بدل دا ٹکڑا تے نہیں سی، او تے تیرے رب دی رحمت سی جڑی تیرے تے سایہ کرن لگی سی، او دے اندر ستارے روشن نہیں سن بلکہ جبریل دی قیادت اندر اللہ دے فرشتے سن، تیرا قرآن سن واسطے آئے سن۔ اللہ پھر کیوں نہ قرآن پڑھیے، اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد به نافلۃ لک عسى ان یبعثک ربک مقاما محمودا۔ اللہ فرماتے ہیں وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ قرآن اور صاحب قرآن، اس واسطے تے میں رمضان اور قرآن دی بات کر رہا تھا۔ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا ایک بندہ جی کوئی روزہ جان بوجھ کے فرضی روزہ چھڑ دے وے، پورا زمانہ روزے رکھے ہو دے، ثواب دی کمی نو پوریا نہیں کیتا جا سکدا۔ بخاری اندر روایت درج کیتی ہے امام بخاری نے، حضرت عمر نے روزیاں دے مہینے دے اندر ایک نشے باز نو درے مار دیاں ہویاں، کوڑے مار دیاں ہویاں فرمایا او کم وقتا تو روزیاں دے مہینے اندر شراب پینا ہے، ساڈے تے بچے بھی روزے نال نے۔ ایتھوں ہی تے امام بخاری نے مسئلے دا استنباط کیتا ہے کہ جڑے بچے روزہ نبھا سکن انہاں نو روزہ رکھنا چاہن تے روزے تو نہ روکو، اتوں ہی تو استعمال کیتا ہے۔ الغرض میں عرض کر رہے ہیں اتنا بڑا جرے روزیاں دا اللہ دے پیارے پاک نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا ایوہ الناس، رمضان المبارک دا چند نظر آنا رہے اور شبان دا آخری شابان دے ایام نے، یعنی انہی ایام دے اندر اللہ دے نبی نے فرمایا یا ایوہ الناس قد عزلکم شہر عظیم۔ لوگوں تواڈے واسطے عظیم مہینہ سایہ افغن ہونے والا ہے، سایہ کرنے والا ہے، اور فرمایا شہر مبارک، یہ برکتاں والا مہینہ ہے، شہر یزاد فیہ رزق المؤمن۔ نور احمد سن رہے ہیں کہ مومن دا رزق ودھا دیتا جاندا ہے، مومن دا رزق ودھا دیتا جاندا ہے۔ اور ایک بندہ اس مہینے دے اندر جڑا روزہ افطار کرواندا ہے اللہ روزے دار دے برابر ثواب عطا فرما دیندا ہے، اور روزے دار دے روزے دے ثواب وچ کمی نہیں کیتی جائے گی۔ اللہ اپنی رحمت نال اپنے کولو اے افطار کروان والے نو دے برابر ثواب دے گا۔ اللہ دے نبی جی سارے تے افطار کروانے دی طاقت نہیں رکھ دے، حضرت نے فرمایا بھاویں کچی لسی دے گھٹ نال پھوکے پانی نال کسے نو روزہ افطار کروا دے کمی اللہ تینوں برابر ثواب عطا فرما دے گا۔ گلاں تے دور نکلدیاں جا رہیاں نے، پھر انج کیوں نہ موڑیے؟ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ کریم نے بھی بخاری مسلم دی حدیث ہے اللہ نے عملاں دے سات درجے بنائے ثواب دے اعتبار نال، عملان موجبان و عملان بامثالها و عمل بعشر امثالها۔ اللہ دے نبی نے فرمایا دو عمل واجب کر دینے والے، دو عمل برابر برابر، ایک عمل ہو جائے جدا 10 گنا بدا کے اللہ ثواب عطا فرماندا ہے۔ جناب واجب کر دینے والے کیڑے عمل نے؟ شرک کیتا اگر بغیر توبہ دے مر گیا واجبت لہ النار، او دے واسطے جہنم واجب ہو گئی۔ تے شرک نہ کیتا اور جتنے بھی گناہ ہون گے اگر جہنم میں چلا بھی گیا
تے گناہ دی سلاح بھگت کے ایک نہ ایک دن جہنم چو نکال کے جنت وچ داخل کر دیتا جائے گا. اگر شرک نہ کیتا تے پکی بات وجبت لہ الجنہ تے جنت وچ داخل ہو گیا. دو عمل برابر ہو. فرمایا برابر برابر کیڑے؟ نیکی دا ارادہ کیتا تے برابر لکھ دیتی گئی, تے گناہ دا ارادہ کیتا تے لکھیا واہ تیری رحمت اللہ سنیا. پھر گناہ سرزد ہو گیا ہے. حدیث پاک اندر آندا ہے 6 ساعات 6 سیکنڈ فرمایا اللہ نے فرشتے نو جڑا برائیاں لکھن والا ہے انہوں حکم دیتا ہوا ہے کہ 6 گھڑیاں 6 لمحات سمجھ گئے ہو نا, 6 لازے قلم نو چک کے رکھنا ہے. یہ میرا بندہ ان 6 لمحیاں دے وچ 6 سیکنڈاں دے وچ اگر توبہ کر لوے معافی منگ لوے تے لکھنا ہی نہیں. ہاں تے جے پھر بھی معافی نہ منگے تے ایک گناہ ہویا تے ایک کو ہی لکھنا ہے. اللہ اکبر. ادھر ارادہ ہی کیتا ہے نیکی دا تے برابر, ادھر گناہ سرزد ہو گیا ہے. مہلت ملنے تو بعد پھر توبہ نہیں کیتی معافی نہیں منگی, پھر ایک گناہ ہویا تے لکھیا کنا ایک گیا ہے. تے نیکی کر گزریا ہے تے فرمایا 10 گنا بڑھا کے لکھ دو. کہ کئی عمل ہو جائے نے اللہ دی راہ اندر خرچ کرنے والے فرمایا کہ 700 گنا تک اللہ دا ثواب بتا دیندے نے. اور فرمایا ایک عمل ہو جائے جڑا 7واں عمل لا یعلم ثواب عاملہ الا اللہ. اے دا عمل کرنے والا بھی نہیں جاندا. کون جاندا؟ صرف اللہ. یہ عمل کیڑا ہے؟ روزہ. یہ عمل کوئی بھی یہ ثواب نہیں جانتا. عمل کرنے والا بھی اللہ دے دربار اندر انہاں فرشتے ثواب درج کر رہے ہیں نہ روزے دار دے روزے دا. اللہ جدو روزے دی باری آئی تے فرشتے کہنے اللہ یہ ثواب کتنا کہ لکھیے. اللہ نے فرمایا فرشتو تسی اگر سارے دے سارے درختاں دیاں کلمہ بنا لو, سارے سمندراں دیاں سیاہیاں بنا لو, ایک بندے دے ایک روزے دے ثواب نو لکھنا شروع کر دے وہ کلمہ ٹوٹ سکدیاں سیاہیاں مک سکدیاں نے. میرے ایک بندے دے ایک روزے دا ثواب نہیں لکھیا جا سکدا. فرمایا الصوم لی بس روزہ لکھ دیو. الصوم لی وانا اجزی بی روزہ میرے واسطے میں یہ دی جزا بن جاؤں گا. وانا اجزا بھی میں ہی جزا بن جاؤں گا. اور اجزا وانا اجزی بھی میں یہ دی جزا عطا فرماواں گا. دونوں کرتا نال پڑھیا گیا ہے. الغرض پھر انج نہ گل مکدی کیوں نہ مکائیے. اللہ اکبر کہ مومن علی موسم بہار آیا ہے بن کے پھلاں دی مہکار آیا ہے. اے مومن علی موسم بہار آیا ہے. ماہ رمضان دا مہینہ مومنہ دے رزق ودان آیا ہے. سارے گناہاں نو مٹان آیا ہے. تیرے میرے دل دا قرار آیا ہے. مومن علی موسم بہار آیا ہے. لوگو برکات دا عظیم سایہ ہے. دوزخ ختم کرنے آزاد آیا ہے. لے کے اخوت پیار آیا ہے. مومن علی موسم بہار آیا ہے. اگلی گل سنیا جے رکھ لیے روزے تے قرآن پڑھیے لگی سیڑھی جنتاں دی آئیے چڑھیے. لگی سیڑھی جنتاں دی آئیے چڑھیے. لگی سیڑھی جنتاں دی آئیے چڑھیے. اے جنتاں لی کرن تیار آیا ہے. مومن علی موسم بہار آیا ہے. بن کے پھلاں دی نکار آیا ہے. مومن علی موسم بہار آیا ہے. اگلی گل زندگی چ ماہ رمضان آیا جے ستیاں نصیباں نو جگان آیا جے. ماہ غفران من ٹھار آیا ہے. مومن علی موسم بہار آیا ہے. پھر کیوں نہ کی حدیثاں دا ترجمہ ہے جندرے شیطان تی لگائے جاندے نے جنتاں باغات بھی سجائے جاندے نے. کیوں بھی حدیث قرآن
حدیث سے اللہ زندہ باد. حدیث پاک اندر آندا ہے ایک رمضان المبارک تو لے کے اگلے رمضان المبارک تک پورا سال جنت سمردی رہندی ہے. جنت نو سجایا جاندا رہندا ہے, جنت نو سنواریا جاندا رہندا ہے, جنت سمردی رہندی ہے. جدو رمضان المبارک دا چاند نظر آ جاندا ہے, پہلی رات اللہ دے عرش دے نیچوں مشیرہ نامی ہوا چلدی ہے, جنتی درختاں دے پتیاں نالوں گزردی ہوئی دلکش تے خوبصورت آواز پیدا کر دیے. اس آواز نو سن کے جنت دیاں حوراں باہر نکل کر کے بالا خانے دے اندر چڑھ کر کے کھڑکیاں دے وچوں آواز مار دیاں نے, ہے کوئی ہو جا بندہ جڑا اللہ دے حضور ساڈی سفارش کر دے وے, امت محمدیہ دے روزے داراں نال اللہ ساڈے نکاح کر دے وے. پھر ایسے کر کے تے ارزاں لائیاں کہ او لوگو جندرے شیطان دی لگائے جاندے نے, جنتاں باغات بھی سجائے جاندے نے, اے جنتاں لی کرن تیار آیا ہے, مومن علی موسم باہر آیا ہے. اس واسطے تے میں پڑھیا سی نا لوگوں رمضان اور قرآن, پھر صاحب قرآن دی بات کتنی عظیم شان اللہ نے میرے پاک محمد نو عطا فرمائی ہے. اللہ نے فرمائے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفه او انقص منه قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. پھر میں کیوں نہ آکھاں 3-4 گھنٹے دی تقریر پھر 2 منٹاں دے اندر سمیٹاں. ادھر ویکھنا کہ سید کونین داتے صاحب قرآن دے بارے چ سید کونین داتے جگ اتے چھا گیا, جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا. او سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملے نہ مثال اس دی. پیر میرا پتھراں نو کلمہ پڑھا گیا, سید کونین داتے جگ اتے چھا گیا, جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا. پہلے میرے پیر تھی شراب جو عام, جھگڑے لڑائیاں وچ قوم بدنام. پہلے تے لوگ ماں باپ نال لوگ جایا کردے سن. اسلام نے وال سکھایا ہے والدین نو اپنے حقوق سکھائے نے اللہ کریم نے کہ اپنی اولاد دے حقوق پورے کرنے نے, اولاد دی اچھی تربیت کرنی ہے. مولانا محی الدین لکھوی رحمت اللہ علیہ مینوں یاد آئے اکثر بیان فرماندے دے سن طالب علمی دے دور اندر 2-4 انہاں دے بیان اور انہاں دے علاقے دے اندر جتھے زمیناں نے مولانا صاحب دیاں اور اوتھے جناب میرا انہاں تو جناب بعد اندر بیان سی مولانا صاحب بیان کر رہے سن. لوگ آکھدے نے کہ جناب بچہ بے سمجھے, چھوٹا جا بچہ ہے نا, فرماندے نے جے بے سمجھے سال دا بچہ 2 سال دا 6 مہینیاں دا بے سمجھے تے پہلے جدو 1 یا 2 گھنٹیاں دا بچہ سی ادو کان وچ اذان کیوں آکھی؟ فرمایا کر دے سر نا اذان کیوں آکھی؟ اذان آکھ جے بے سمجھے بے ہوش اذان دا کی مطلب؟ بچہ بولدا نہیں کہ جی بچہ بولدا نہیں, باقی بے سمجھتے بے ہوش نہیں. انہوں اللہ نے بصیرت عطا فرمائی, جو کرو گے بچے نے وہی کرنا ہے. یہ نہیں بچے نو ایک باپ کہندا ہے کوئی بندہ باہروں ملن واسطے آیا, پیسے لین آیا, انہیں قرضہ دینا ہے تے کہندا جا انہوں آکھ میرے ابو گھر نہیں, تے او جا کے کہندا ابو جی کہہ رہے نے کہ میرے ابو گھر نہیں ہے. جو کچھ کرنا ہے ہاں حقیقت بات ہے, جو کرنا ہے وہ بچے نے کرنا ہے. جو تسی کہنا ہے وہ نہیں, وہ نہیں انہوں اجے تک سمجھ آ رہی, وہ نہیں پتہ لگ رہا. اللہ اکبر اللہ الغرض اسی طرح اولاد واسطے حکم ہے کہ اللہ دے احکام پورے کردے ہوئے اپنے ماں باپ نو راضی رکھن. والدین تے ڈیوٹی بنتی ہے کہ اپنی اولاد دی تربیت کرن, اچھی تربیت کرن. اسی واسطے یعنی پہلے میرے پیر تھی شراب جو عام, جھگڑے لڑائیاں وچ قوم بدنام, بلی ہوئی قوم تائیں سدھے رنگ پا گیا. سید کونین داتے جگوں تے چھا گیا. علم نشرح لکو سینہ پیر دا, ود کستوریوں پسینہ پیر دا. جڑی جڑی گلی گیا گلی مہکا گیا.
حد گلی وچوں لنگ جاندے سن خوشبوؤں دے اُلے مہک اٹھدے سن گلیاں خوشبوؤں نال مہک اٹھدیاں سن جیڑی جیڑی گلی گیا گلی مہکا گیا سید کونین دا تے جگ اُتے چھا گیا نبیاں دے وچوں اچا اچا شان ملیا اخلاق سونا جسنوں قرآن ملیا اخلاق سونا جسنوں قرآن ملیا بتاں دے پجاریاں نو اکو در پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا مدنی دے جڑے جڑے یار بن گئے جنتاں دے آکے سردار بن گئے جنوں جنوں پیر میرا سین نال لا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا اور پانا لکا ذکر دے اعزاز سونا پا گیا صاحب قرآن دے القاب سونا پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا اس واسطے میں پڑھیا نا خود پڑھنا چاہتا سا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد کتنا ثواب 10 سپاریاں دا پیارے نبی نے فرمایا سورت اخلاص جہاں ایک باری پڑھے انہوں کنا ثواب ملتا ہے 10 سپاریاں دا ثواب تے سننے والوں نے بھی 10 دا ہی ثواب پھر کیوں نہ پڑھیے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد پھر کیوں نہ پڑھیے تیسری مرتبہ پورے قرآن دا ثواب لئیے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد پھر دے ترجمے دے اندر لمبی چوڑی تقریر 2 منٹاں دے اندر سمیٹیے اے لوگو ادھر ویکھنا اللہ الصمد مولا پاک تیری ذات کر دی تعریفاں گئے عوام دن رات اللہ الصمد مولا پاک تیری ذات واحد لا شریک مولا تیرا اے مقام قہار تے غفار مولا سونے تیرے نام واحد لا شریک مولا تیرا اے مقام قہار تے غفار مولا سونے تیرے نام غفور تے شکور مولا تیری اے صفات اللہ سمد مولا پاک تیری ذات نہ کوئی تیرا باپ بیٹا نہ کوئی تیرا ہم سفر لم یلد ولم یولد نہ کوئی تیرا باپ بیٹا نہ کوئی تیرا ہم سفر میرے مولا عالی شان بڑا تیرا در کر دی تعریف گئے عوام دن رات اللہ سمد مولا پاک تیری ذات سما بنا مولا تو ٹکائے آسمان پودا پیدا کیتے اللہ جی تو جن انسان ادھر ویکھو نا اے ماڑا جے ایک چاننی لانی ہوئے نا تھلے ادھروں بانس ادھروں قلے ادھروں رسے کیوں جی اور نہیں تھوڑی جی ٹکائے اللہ نے اتنے بڑے آسمان بغیر سما تو ٹکا چھڑے اللہ تیری کتنی بڑی قدرت ہے سما بنا مولا تو ٹکائے آسمان پیدا کیتے اللہ جی تو جن انسان جانے بھید دلان دیتے ذرا ذرا بات اللہ سمد مولا پاک تیری ذات او اللہ کو احد مولا اچھی تیری شان تعریف لئی یعقوب نو عطائی تو زبان تعریف لئی انسان نو عطائی تو زبان حافظ حبیب الرحمان نے مولانا عبدالرشید مجاہد آبادی دے شگرد خاص میرے بھی شگرد بھی نے میرے استاد بھی نے کئی رشتے ساڑے انہاں دا بچہ انس سے وہ بولدا نہیں سی ہاں جی بڑا سارا ہو گیا تے بولے نا تے حافظ صاحب کہن لگے قاری صاحب دعائی کر دیو بچے واسطے میں کیا ہو اللہ کو احد مولا اچھی تیری شان بولن لئی انس نو تو دے دے زبان آمین آمین کہہ دو آمین بولن لئی انس نو تو دے دے زبان اور ہن انہاں دا فون آیا اس دعا تو بعد کہ میرے بچہ کچھ بولنے لگ گیا
ماشاءاللہ گونگا بچہ کچھ بولنا شروع ہو گیا. دیکھو تیری آمین ہی اللہ سونے نے کسے بچے معصوم دی قبول فرما لی انشاءاللہ. اس واسطے میں عرض کر رہا او اللہ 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 احد. مولا اچھی تیری شان تعریف لئی انسان نو عطائی تو زبان. احسان ہی احسان تیرے اوپر مخلوقات. اللہ سمد مولا پاک تیری ذات. اللہ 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 تیری رحمت دی سانو بڑی لوڑ. سونے گھر تیرے وچ آندی نہیں کوئی تھوڑ. یہ تھوڑ آندی ہے حدیث پاک اندر آندا ہے اگر سارے دے سارے جن انسان اگلے پچھلے ایک میدان وچ کٹھے ہو جان اللہ کو اپنی مرضی دے مطابق مر دین جو منگن اللہ فرماندا ہے میں سارے نو اوہی کچھ عطا فرما دیواں انہاں دی مرضی دے مطابق. تے میرے خزانے وچ اتنی بھی کمی نہیں آنی جتنی سمندر دے اندر سوئی نو داخل کر کے کڈو سمندر دے پانی اندر کمی آندی او دے کمی آ جائے گی کچھ نہ کچھ. کیوں جی قطرے دا پاویں 50واں حصہ پاویں 100واں حصہ کیوں جی کچھ نہ کچھ تے لگ جائے گا نا نال. ہر گلی تے ہوئے گی نا اتنی کمی اس پانی جتے آ سکتی ہے. اللہ دی رحمت دے خزانے اتنی کمی بھی اللہ پھر اڑیاں تھوڑیاں نو اپنی رحمتاں دے خزانے عطا فرما دے. پھر اسی کہنے ہاں اللہ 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 تیری رحمت دی سانو بڑی لوڑ. سونے گھر تیرے وچ اوندی نہیں کوئی تھوڑ. تو ساڈے ساری بات نہیں جاندا حالات. اللہ سمد مولا پاک تیری ذات. اللہ چنگا سانو لگدا ہے تیرا دربار. کر دے معاف جڑے آئے گناہگار. آمین کہہ دو. اللہ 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 چنگا سانو لگدا ہے تیرا دربار. کر دے معاف جڑے آئے گناہگار. بہانے نال معاف کرے سونی تیری ذات. اللہ سمد مولا پاک تیری ذات. میرا اللہ میرا مولا تیرا اللہ تیرا مولا پوری دنیا دا بالیے. ہر انسان سونے رب دا سوالیے. نکے وڈے ساریاں دی سندا اے بات. سندا سنائیے ہاں ہن سنان دا مزہ آئے گا. جی جی اللہ دے حضور ہن عرضاں لگن گیاں. دسو جی ہو گئی اے بھی ہو گئی. واہ تواڈے رکیا تو بغیر ہی ہو گیا سب کچھ. نہیں یہ نہیں ہونا یہ نہیں ہونا پھر نوری نہیں ہونی ہوں. الحمدللہ رب العالمین والصلاۃ والسلام علی رسولہ الکریم. ربنا احفظنا بالمصطفى مایوں بادشاہ دے والدین واسطے ملک اشرف صاحب دے والدین اللہ شفا دے انہاں دے والدین دے بیمار مایوں بادشاہ دے والدین فوت ہو گئے اچھا معاف فرمائے انہاں دے والدین ملک اشرف صاحب دے بیمار نے اللہ شفا. ہمایوں بٹ صاحب انہاں دے والدین اللہ سونا اپنی رحمت نال انہاں مرحومین دی مغفرت فرمائے. اللہ انہاں دی قبراں نو جنت دے باغ بنا. اسی طرح ارشد بٹ صاحب انہاں دے والدین بیمار نے اللہ انہاں نو صحت کاملہ عاجلہ دائمہ عطا فرما. اور بھی جڑے اشرف ہاں جی اشرف بٹ صاحب اللہ تعالیٰ اپنی رحمت نال انہوں نے والدین صحت کاملہ عاجلہ اور دائمہ عطا فرمائے. اور بھی جڑے جڑے بیمار نے اللہ سب بیماراں نو صحت کاملہ عاجلہ عطا فرما. جنہ جنہ دے والدین جو فوت ہوئے نے فوت ہو جان والے نو اللہ جنت الفردوس عطا فرما. اللہ سڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اللہ سونے انہاں دے رزق مال اندر ڈنگرا ڈھورا دے اندر کھیتیاں باڑیاں فصلاں دے اندر برکتاں ہی برکتاں عطا فرما. اللہ انہوں نے تیرے دین واسطے خرچ کیتا ہے. نوجواناں نے محنتاں کیتیاں تگو دو فرمائی. ساری رات اللہ سونے تیرے نائے لا چھڑی. اللہ اپنی رحمت نال منٹ منٹ لگیا ہویا اللہ درجات دی بلندی دا سبب بنا دے. یا اللہ اپنی رحمت نال اپنے بندیاں نو خالی نہ موڑ جھولیاں بھر دے. اللہ جو دلاں چ نیک ارادے نے پورے فرما. رحمت دی بارش بھی نازل فرما. اللہ سونیا اللہ اللہ جو دلاں چ نیک عزائم نے سب دے پورے فرما. میرے ویر میرے بھائی میری روحانی ماواں بہناں سارے تیرے ارگے عرضاں لاندے نے متا نصر اللہ. اللہ تیری فتح تے مدد کدو آئے گی اپنے بندے دی مدد فرما. اللہ سونیا لکھاں تے کروڑاں دعاواں دی کو دعا اللہ جی زندہ رکھی تے شان نال ماری تے ایمان نال
اللہ خاتمہ ایمان سے فرما، مرد ویل کلمہ نصیب فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي.